او لے بابا مارو ہویا، کی کرو بابا؟ اے آیا مالک۔ آئے مزے۔ مائی دا بھا تے بابا۔ کتھے وے؟ کنے پیسے؟ صحیح، 10 روپیے صرف۔ کرم جنے پیسے آ یار توں۔ مالک صاحب، تہاڈی مینوں کوئی سمجھ نہیں آندی۔ واردات پا گیا جے پچھوں۔ او چاچا، یا خدا دا نام۔ حي على الفلاح، حي على الفلاح۔ اے لیگ پیس آئی وا وچ۔ واہ۔ آئے ہائے، گرم گرم چاول۔ پھر یہ ہے کہ ان ساری حرکتوں کی وجہ سے، ساری حرکتوں کے باوجود ان لوگوں کو دو میں تک چیک کرو بوٹ۔ سانوں اوویں دے ٹائر دئیں جیہدیاں گڈیاں چنگیاں ہون نا، گڈیاں گھسا چھڈدے نیں۔ ہاں بابا جی، صحیح نیں؟ ہاں۔ چلو پاؤ ہاں اک واری۔ السلام علیکم۔ ہاں جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جناب، اج دی ویڈیو شروع کرنے آں تے ٹائم تقریباً 11 دا وج گیا تے مالک صاحب وی پہنچ آئے نیں۔ تے مالک صاحب آکھ رہے نیں اج اسی کھانا گوشت۔ ہن چلنے آں جناب گوشت لین۔ ہاں، کیا کھانے نیں؟ چاول۔ ہاں، چاول گوشت؟ ہاں۔ صحیح ہو گیا جی۔ مالک صاحب دی فرمائش ہے چاول گوشت بنائیے اج۔ ہن اسی چلنے آں ٹپیالے، اتھوں گوشت لیاونے آں تے فیر چاول کھاواں گے۔ ہیں مالک صاحب؟ ہاں۔ ٹھیک ہے، چلو چلیے، موٹر سائیکل لئیے، فیر چلنے آں۔ اے جناب ساڈی لاری کھڑی ہے، تے لاری تے بہنے آں تے نکل چلنے آں ٹپیالے نوں۔ چلو شاہ جی، اتے ہوو۔ اسی جناب گوشت لے لیا تے مگر باویاں نے لبھیا۔ وکھاؤ گوشت کتھے گیا جی؟ ہائے، آ جناب اسی گوشت کھاواں تے میں تے شاہ جی۔ او لے بابا مارو ہویا، کی کرو بابا؟ آ لے بھائی، بابے نوں بال۔ ہاں بابا، کدھر گئے ہیں؟ ہلا گراہی کر رہے ہو؟ صحیح۔ ہاں جی شاہ جی، بابا کچھ تنگ تے نہیں کر رہیا؟ ہلا، صحیح ہے، میں جے تنگ کیتا نے دسو۔ ہاں جی بابا جی، سوکھے بیٹھے ہو؟ ہلا کوئی مسئلہ مسائل تے نہیں ہے؟ ہاں، میں کہیا کرے پچھاں نہ ٹیپ ہوئی ہو۔ کے؟ اچھا، فون بڑے بابا جی، کنے لینے جے؟ اک ہی لینا صرف، اک ہی لینا۔ چلو صحیح۔ ہلو، صحیح ہو گیا، چلو صحیح ہے۔ جناب، سانوں دو فون چاہیدے نیں تے اک دینا بابے ہوراں نوں تے اک دینا مالک صاحب نوں۔ او جناب، مڑا رنگ کر رہے آ۔ میں رنگ مروا چھڑیے۔ ہاں جی استاد جی، کم سیٹ ہے؟ اچھا۔ سوہنا کریو، مگروں نہ لائیو، مہربانی کریو۔ اچھا، صحیح۔ اور جناب کولے پکھا لایا جے کہ گرمی لگدی جے؟ صحیح، سیال وچ گرمی لگ رہی ہے تہانوں۔ صحیح، چلو موج لو۔ اور جناب، ایہہ میلہ لگیا ساڈے پنڈ دے نال، جھولے شولے۔ اور مالک صاحب وی چڑھے نیں جھولے تے۔ دیکھ کے ڈھویو نا۔ ہاں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ آئے بچے فل مستی وچ نیں اج۔ آیا مالک، آیا مالک۔ مالک صاحب اپنی فارم وچ ہوئے نیں۔ مالک صاحب، بازی مارو، بازی مارو نا اک۔ اے نہیں، بازی مار، بازی مارو پٹھی۔ اے نہیں، دوسری طرح۔ اے آیا مالک۔ پر مارو، پٹھی مارو صحیح۔ اے انج۔ چلو خیر ہی ہے کہ کدی بن گئی ہے۔ بوٹ لے کے دیاں؟ چلو اٹھا دے لو نا، پہلے پٹھی بازی مارو ہاں اک واری۔ اے انج۔ او نکا مار چھڑی نا۔ اونج مار جکڑو۔ جڑ جو، جڑ جو پاپڑاں نوں۔ مالک، او نیڑے ہو، پاپڑ چک وی لئی۔ ہلا۔ چلو بازی مارو اک پٹھی۔ ہلا۔ صحیح ہے۔ چلو ہن لاواں تہانوں گدڑ، بابو۔ ایتھے گدڑ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آئے مجے۔ مائی دا بھار تے بابا۔ جتی کتھے وے؟ جتی پاؤ۔ چلیے اسی کہ۔ چلیے، بڑے ہوٹل لے لے نیں۔ تے انہاں نے پیسے کوئی نہیں دینے؟ پیسے کوئی نہیں۔ ہلا شاہ، انہاں دے پیسے معاف نیں، ہے نا؟ صحیح ہے۔ شاہ نے آکھیا میں سٹوڈنٹ ہاں۔ او ویکھ کے آرام نال۔ ویکھ کے ڈھویو نہ، پیڈے ہتھ لپو۔ پیڈے ہتھ نیں۔ ہاں جی۔ ہے تیری بناواں؟ ہاں۔ تیری بناواں، ویڈیو بناواں تیری؟ اللہ اللہ، صحیح ہے۔ ہیں؟ او کتھے ٹنڈ، کتے وال نیں اوہدے، ایڈے سوہنے والاں چ ہتھ مار ہاں اک واری مڑیا۔ ہائے ہائے، ہتھ مار والاں چ اک واری۔ ویکھ ہاں، کڈے سوہنے وال نیں، تسی پئے تے ٹنڈ اوہدی۔ ہیں؟ کنے پیسے؟ صحیح، 10 روپیے صرف۔ کرم جنے پیسے آ ہی یار توں۔ میرے کول ہے وی 10 نیں، صحیح۔ چل خوش ہن۔ ہائے۔ اودھر جا دے، جا کے اوہنوں دے، اٹھا لے۔ او منڈے دے پیسے پھڑ، اوئے۔ اتے چڑھ، اتے چڑھ گیا۔ اسی جناب حویلی پہنچے ہاں اپنی، تے مالک صاحب وی نال۔ مالک صاحب، ایدھر کرسی تے بہو۔ کی آکھدے پئے اگے موٹر سائیکل تے؟ میں کاکا دے۔ ہلو، صحیح ہے، تسی جھوٹے بندے ہو، بندہ کے کرے؟ ہیں؟ ہلو، ہن کاکا دے تے میں ہن کے کراں تہاڈے واسطے، دسو؟ بوتل لینا نے۔ کی کرنا؟ پانی نہیں ہے۔ ہیں، کی لینا نے؟ بوتل۔ ہائے، بوٹ لینے۔ کاکے دا ناں لے کے تے بوٹ لے لو دے، ہے نا؟ اسے عوام نوں ٹھگ لیندے ہو قسمے، ہے نا؟ ہیں، توں باہر ٹر جاندا تے 100 کڈھا لیندا، ہے نا؟ صحیح ہو گیا۔ بوٹ چاہیدے نے، ہور کے چاہیدا؟ اور مٹھائی۔ اور مٹھائی چاہیدی، ہور؟ اور کپڑے۔ صحیح، ہور؟ بس۔ کرماں والو، جے صرف بوٹ آکھدے فیر میں لے دینے۔ ہن جیہڑی مٹھائی وی نال تسی آ چھڑی ہے تے کپڑیاں دا جوڑا وی آ چھڑیا، کم خراب کر لیا جی۔ ہن تسی بوٹاں دے پلوں گئے ہو جی۔ پالا پیا لگدا، گرمی لگدی پئی؟ گرمی۔ گرمی لگ رہی ہے، ویکھیا پسینہ آیا شاہانہ نوں۔ اوئے ہوئے ہوئے، تے عوام پالے نال جبدی ہے پئی تے شاہانے نوں پسینہ آیا ہے۔ تے کیوں اسے چرکے نے نا، منہ انہاں دا چلدا رہندا ساری دیہاڑی، پاپڑ، بسکٹ، پکوڑے، سموسے۔ ہن جناب اسی چلے آں دکان تے بوٹاں والی، تے اتھوں وی جا کے مالک صاحب نوں بوٹ لے کے دینے نے۔ مالک صاحب نے کل دا سر کھادے آ، بوٹ لینے نے، بوٹ لینے نے۔ ہاں مالک صاحب، بوٹ لینے جی؟ ہاں۔ صحیح، کنڈی چاڑھو فیر چلیے۔ ہاں مالک صاحب، تہاڈی مینوں کوئی سمجھ نہیں آندی۔ او چاچا مار داد پا گیا جی پچھوں۔ او چاچا، یا خدا دا ناں نہ مار چھوڑ تے۔ او چلو بس کرو نا، اک بڑی جیہڑی لگ گئی۔ کل پیسے دتے سو۔ ہاں۔ چوڑا ہی ہے میرا۔ چلو چھڈ دیو، چھڈ دیو، کھتی وچ لا لئی جے ملک۔ چلو چھڈ دیو۔ کتھے چلے ہو؟ ہاں جی مالک صاحب، گرمی دور ہوئی ہے کہ نہیں؟ ہو گئی ہے؟ صحیح ہو گیا۔ تے بوٹ کے کرنے جے اینی گرمی؟ نالے آہندے ہو گرمی ہے تے نالے آہندے ہو بوٹ لاہنے نیں۔ تسی چنگے بندے ہو۔ پانے نیں۔ صحیح ہے۔ او لے، مالک صاحب دکان ہی بند ہے، ہن کے کریے؟ ہاں جی، اوہ پتہ نہیں کدھر گیا، ہن کے کریے؟ گھر ہی ہے۔ اوہ گھر کونی ہونا، کنڈی چڑھی اوہناں دے۔ تے چلو پچھلے ٹائم آواں گے نا۔ ہاں، پچھلے ٹائم آواں گے، دکان بند ہونی چاہیے۔ ہاں جی جناب، پروگرام ساڈا وڑ گیا، اگے دکان بند ہے تے مالک صاحب دے سپنیاں تے پانی پے گیا۔ ہو گیا، ہن پئی آوے جی۔ جے اسی دکان تے آئے آں، احسان دی دکان تے، بوٹ لینے باوے ایہناں دے۔ تے اگوں دکان بند ہے، ہن شاہ ہوری پریشان ہو کے بہہ گئے نیں پل تے۔ پریشانی کوئی نہیں، شاہ آ جاندا ہے۔ اچھا۔ ہاں۔ کدھر گیا؟ صحیح، کدھر گیا پتہ نہیں جی۔ ایتھے ہی آیا، میرے کول ہی کھڑے آیا۔ اوہ سچ گجرانوالے نا ٹر گیا ہووے پیا، آہندا جانا گجرانوالے سامان لین۔ اوہو۔ تے گجرانوالے گھر ہی آوے گا۔ گھر آوے گا۔ نہیں نہیں، پیا آہندے نیں پالا لگدا، ادھروں دھپ چڑھی ہے تے ادھروں جراباں پائی۔ یاراں نوں پالا کوئی نہیں لگدا۔ آوے۔ اوہو، جراباں وی پاٹیاں نیں۔ صحیح، جراباں وی لینے آں نال اسی۔ ہاں، ہن دوویں شیواں۔ یا دوویں چیزاں لینے آں انشاءاللہ۔ چلو۔ ہاں جی جناب، اسی نہا دھو کے ہن جا رہے آں جمعہ پڑھن۔ تے ہن جا کے جمعہ پڑھنے آں تے بعد ملنے آں تہانوں۔ ہیں؟ چلو نا جمعہ پڑھی، نیکی دا وی کر لیا کرو کدے۔ اللہ، اچھا نہیں کرنا۔ صحیح ہو گیا۔ ایہہ مسجد ہے ساڈی۔ حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. ہاں جی جناب، اسی جمعہ شمعہ پڑھ رہے آں، ہن چلنے آں گھر تے جا کے کوئی لنگر پانی کرنے آں۔ تے نال میرا یار وی ہے۔ کی حال ہے؟ فٹ؟ صحیح ہے۔ ہاں جی، رنگ والے بھائی لگے نیں چاول کھان۔ ہیں، ول لیگ پیس پھنڈی آمدنی پائی۔ سنو، مکیا جے کہ نہیں آئی؟ رہ گیا تھوڑا جیہا۔ اچھا۔ ہاں جی جناب، ہن چلنے آں، اپنے واسطے چاول لے کے آونے آں، بہہ کے کھانے آں۔ تے مالک صاحب کیہڑے غائب نیں، تے جوں مالک صاحب آون تے اوہناں نوں وی کراواں تے لنگر، فی الحال آپوں کرنے آں۔ ایہہ جناب چاول آندے نیں اپنے واسطے۔ ایہہ لیگ پیس آئی وا وچ۔ واہ۔ آئے ہائے، گرم گرم چاول۔ اور پھر یہ ہے کہ ان ساری حرکتوں کی وجہ سے، ساری حرکتوں کے باوجود ان لوگوں کو زوم تقویٰ بھی ہے۔ یہ اپنے آپ ایہہ چاچا جان وی آئے نیں اپنے واسطے لے کے۔ دیندار بھی سمجھتے ہیں اپنے آپ کو۔ جا نا چاچا۔ اور نال چٹنی ہے۔ یار، توں کھان دینا کہ نہیں ہے؟ واہ۔ جو ہمارے یہاں پہ بزرگوں کے شرائن ہیں، قابل احترام ہیں، عام لوگوں تک دین ان لوگوں نے پہنچایا، ان کی شرائن پہ بھی یہی لوگ قابض ہوتے ہیں۔ اور سب کچھ جو ہے وہ مالک صاحب ادھر آؤ، کتھے گیا بھائی؟ اوہ چاول کھانے، تسی چنگے بندے ہو، جمعہ پڑھ آئے ہو، آ جاؤ۔ واہ جی واہ۔ میڈیا کے ساتھ بات کی، وہ اپنی پروجیکشن کر رہی ہیں اور یہ سارے لوگ جو ہے اس بات میں انٹرسٹڈ نہیں ہیں۔ کون سا آئی ہے؟ چلو اسی بوٹ وی لینے آں، پہلے پانی پیو۔ چاول کھا لئے جے کہ ہن کھانے جے؟ بس۔ کھاؤ کے؟ بس کے۔ صحیح ہو گیا۔ بوٹی کھادی ہے نا؟ ہاں جی۔ کنیاں کھادیاں نیں؟ ہلا چار پنج کھادیاں نیں۔ صحیح ہے۔ ہاں جی، تسی وی کھانی ہے بوٹی؟ روٹی ہووے تے کھا لاں گے، نال کجھ گوبھیاں لا لاں گے، ہور فیر۔ آئے، تسی وی مالک نہ آکھنو نا، مالک صاحب وی جے مرغی پکی ہووے روٹی کھا لیندے نیں، تے جے آلو شالو پکے ہون فیر نئیں کھاندے۔ مالک پیا پچھاں دا۔ اچھا، لائٹ پیندی اے اکھاں وچ۔ ہاں جی جناب، اسی لنگر پانی کر لیا میں تے باوے نا، تے ہن اسی چلنے آں دکان تے، اس جا بوٹ لینے آں۔ تے ہن دعا شا کریو دکان کھلی ہووے۔ اچھا جی، کھونے نا دعا کرو دکان کھلی ہووے۔ کھلی ہووے۔ ہاں، کھلی ہووے۔ تسی آپوں باوے اور آپوں دعاواں کردے ہو۔ مارو۔ اوئے ہوئے ہوئے، شاہ دا سینہ اینا دھڑکدا پیا وے، دکان کھلی ہووے، دکان نہ بند ہووے۔ ایہہ ویکھو کی بندا۔ ایہہ لے کھلی جے۔ اچھا، ایہناں دا جو بن گیا جے۔ اوہ دکان کھلی جے۔ چلو جناب، وچ رکھو۔ سانوں بلاؤ۔ ہائے ہوش۔ تے سرکار پسند کرو نا، کیہڑے بوٹ لینے جے؟ ہیں؟ کیہڑے لینے نیں میری جان نے بوٹ؟ ہاں، شاہ جی بوجھے پاؤ۔ بوجھے پاؤ۔ ہاں، سان سنا، کی حال ہے؟ ٹھیک ہے؟ چاول کھادے؟ آ، چاول کھادے نیں، اسی کوئی چاول ونڈدے وی اوتھے کھادے نیں۔ تے آ جناب ساڈے مالک صاحب نیں، ایہناں نوں بوٹ چاہیدے نیں۔ بوٹ کے جتی؟ کی لینا شاہ جی؟ بوٹاں دا رولا پیا صبح دا۔ ٹھیک، بوٹ لبھ جاندے۔ لے لیندے یا گرم؟ ہیں؟ کیہڑے، پین شین واسطے؟ کیہڑے لینے شاہ جی؟ آہو۔ شاہ جی، اُرے آؤ، پاؤ ہن۔ چیک کرو بوٹ۔ سانوں اوویں دے ٹائر دئیں جیہدیاں گڈیاں چنگیاں ہون نا، گڈیاں گھسا چھڈدے نیں۔ ہاں بابا جی، صحیح نیں؟ ہاں۔ چلو پاؤ ہاں اک واری۔ اوہ، پورے چھوٹے نیں، پورے نیں؟ چھوٹے نیں کہ پورے نیں؟ وڈا نمبر داں؟ ہے کہ صحیح نیں؟ سوڑے تے نئیں؟ ہاں، دسو نا۔ سوڑے نیں؟ سوڑے نیں۔ شاباش۔ لو جی، وڈا نمبر دے لینے آں تہانوں۔ دے یار، وڈا نمبر۔ صبح دا سر کھادے آ باویاں نے میرا، بوٹ، بوٹ، بوٹ۔ چیک کرو۔ چیک کر۔ ہاں، ایہہ ٹھیک اے۔ ایہہ وا صحیح اے ٹائر۔ جی، صحیح اے۔ ہاں، ایہہ دیو جناب۔ ہن خوش ہو؟ ہائے۔ ہیں؟ کے؟ ہائے، رنگ برنگے۔ اے لو جی، رنگ چینج کر لیا باوے نے۔ ایہہ صحیح آ بھائی۔ ہاں، ٹھیک اے۔ ٹھیک اے۔ ایہہ سوہنا لگے۔ ٹھیک اے۔ ایہہ پاؤ۔ اللہ دا دکان چلے۔ آئے اللہ تے دکان چلے۔ جراباں وی لے دے۔ ہاں، جراباں لینیاں نیں۔ اے لو، جراباں وی دیو سانوں۔ جراباں وی دی۔ جا۔ ہائے، بڑے خوش نا، پیسے کڈھو، پیسے آ جائے نا کولے۔ ہیں، کونی ہیں؟ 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 پیسے دینے جے، میرے کول کونی آنا۔ نہ، جانے دراصل۔ جانا سی دراصل، تسی جراباں پاؤ۔ ہیلو۔ او ٹھیک ہون دی، شاپر چ پاؤ، میں تے آکھنا۔ ہاں جی، پیریں پانی کہ شاپر وچ؟ شاپر چ۔ شاپر وچ؟ شاپر، بوٹ شاپر کہ پیریں پانے جے؟ شاپر پا دے۔ شاپر ہی پا دیو جی۔ صحیح ہو گیا۔ پیسے کڈھو سرکار۔ ہیں، پیسے کونی؟ میں دینے، میں کیوں دینے؟ میں کوئی ٹھیکہ لیا اے؟ ہیں؟ یار، ایہہ کی ہاں یار، شاپر تے ول لے لے۔ ہائے، خوش ہو گئے نی۔ او مالک صاحب خوش ہو گئے نی۔ پیسے۔ نہ، نہ، میں کونی جے دینے آ، آپ مک لو۔ دو۔ دو پیسے دو کے۔ او لے۔ میرے دے کدھر کیتے جے اکٹھے جیہڑے کیتے جے صبح دے؟ اج اٹھا لیا۔ سارے اٹھا لے لیا۔ او ہو۔ شاباش، تے بوٹاں دے پیسے کون دے دا؟ آپ بیٹھا۔ کون؟ آسو پیسے کونی، دعا کراں دے تیرے واسطے۔ دعا کراں دے۔ ہاں، چلو گا، چلیے۔ تے ہوئی ہے نا اگے۔ کھلے آور پیسے۔ کھلے آور، چلو چلیے شاہ جی۔ ہاں جی جناب، اسی بوٹ شوٹ لے لئے نیں تے مالک صاحب بڑے خوش ہو گئے نیں۔ تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں۔ صبح ملاں گے اگلی ویڈیو چ۔ اپنا خیال رکھیو۔